ہن میری لسٹ دے اگلے شاعر، اوہناں نوں میں گزارش کرساں کہ انجے طرح آ کے مختصر تے جامع حاضری لویسن۔ جناب ظفر عباس اطلس صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار، ظفر اطلس دا محبت بھریا سلام۔ دو دوہڑے صرف، بھائی ادریس بلوچ، مہر سرفراز بوچرا، وحید اختر خانوانا، محترم استاد لطیف شیدائی صاحب، جعفر صاحب، بھائی تصور چڑیانہ۔ کہ تیرے مظہر تے اسد دی اکھیاں کے تائیں سکھی وسن دے خواب ڈڈیسن۔ تھوڑی جہی توجہ بھائی نازش۔ تیرے مظہر تے اسد دی کے تائیں اکھیاں سکھی وسن دے خواب ڈڈیسن۔ نت قبرستان دے راہواں توں تیری شکل جناب ڈڈیسن۔ تے سارے سخن نواز حیاتی ساری پئے در نایاب ڈڈیسن۔ بندے اطلس ہک پنجاب آہدن، تینوں کئی پنجاب ڈڈیسن۔ بڑی مہربانی سائیں، مہربانی جی۔ بھائی اللہ دتہ ندیم نارا صاحب، ہک دوہڑا ہور۔ انجم صاحب، تہاڈے نذر تکویم بھائی۔ کہ جیہڑا گھڑیا اے لازمی بھجنا ہے، پیا چلسی وقت دا پہیا۔ وحید اختر۔ جیہڑا گھڑیا اے لازمی بھجنا ہے، فیصل، پیا چلسی وقت دا پہیا۔ پر تائب میری ماں بولی دا بھن چھڈیا ای ٹھاٹھ تے ٹھیا۔ پر تائب میری ماں بولی دا بھن چھڈیا ای ٹھاٹھ تے ٹھیا۔ مظہر ادریس۔ کہ اچھا ملسوں اطلس حشر دے دینہہ، رزلٹ ویکھنا اے۔ اچھا ملسوں اطلس حشر دے دینہہ، تیری ساڈی رہ گئی ایہا۔ تیرے نال پنجابی شاعری دا کل مک گیا تائب چلیا۔ بڑی مہربانی سائیں۔ میرے واسطے اعزاز ہے، میرے دادا استاد محترم عبداللطیف شیدائی صاحب مینوں حکم کیتا ہے دوبارہ شعر پڑھن دا۔ کہ جیہڑا گھڑیا ہے لازمی بھجنا ہے، پیا چلسی وقت دا پہیا۔ پر تائب میری ماں بولی دا بھن چھڈیا ای ٹھاٹھ تے ٹھیا۔ تے اچھا ملسوں اطلس حشر دے دینہہ، تیری ساڈی رہ گئی ایہا۔ تیرے نال پنجابی شاعری دا کل مک گیا تائب چلیا۔